الحسنى بحق بسم اللہ الرحمن الرحیم۔ مالک اللہ آئندہ پاک پروگرام سلسلہ ذکر امام حسین، شہادت امام حسین، میرا مالک آئندہ انتظام و انسلام سعی و کوشش لنگر نیاز اپنی پاک بارگاہ دے وچ قبول و منظور مسلمانہ دیئے پاک کابش، مسلمانہ دیئے کوشش سعی میرا مالک اپنی بارگاہ دے وچوں بہترین تو بہترین اجر عطا فرما۔ اس پاک محفل نو سجاون دے وچ انعقاد کرن دے وچ جس مسلمان دی جس قسم دی بھی کوشش ہے، جس قسم دی بھی پارٹیسپیشن ہے، میرا مالک اپنے خزانے دے وچوں بہترین تو بہترین اجر عطا فرما۔ جتنے مسلمان اس پاک محفل میں شریک ہوئے ذکر امام حسین سنیا، حضرت امام حسین علیہ الصلوۃ والسلام دے نام تے انہاں دی شہادت تے آنسو بہائے، مالک اپنی پاک بارگاہ دے وچوں اجر عطا فرما۔ دعا میں ذمہ ہیں میرا مالک جو بیمار ہیں شفا عطا فرما، جنہاں دے نام انہوں لکھ کے دیتے گئے یا آنکھے گئے بتقاضۂ بشریت نہیں یاد رہندا، مالک تو علیم و بذات صدور ذات ہے، تو نام بھی جاننا ہے، انہاں نو بھی جاننا ہے، میرا مالک چہرے تو بھی واقف ہے، جو بے اولاد ہیں انہاں نو اولاد نرینہ عطا فرما، بیماراں نو شفا عطا فرما، مقروضاں دا قرض میرا مالک غیب تو ادا فرمانی، مسلمان اب جو پریشان حال ہے مصیبت دن میرا مالک انہاں دی پریشانیاں مصیبتاں دور فرما کے میرا مالک انہاں دے واسطے آسانیاں پیدا فرما، مالک ہر دی خیر کر، ہر دا بھلا کر، مسلماناں دے سارے گھراں تے رحمت فرما، اپنا کرم فرما، فضل فرما، میرا مالک اج دے پاک محفل جو سجایا جو آئین میرا مالک توفیقات اضافہ عطا فرما، تو علیم و